أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. حضرات و حاضرین، سامعین و سامعات، تمام حمداں، ثناواں، تعریفاں، تقدیساں، کبریائیاں، بڑائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے، اور ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ارباں کھرباں ریت ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، اور درختاں دے پتیاں نالو زیادہ درود و سلام میں گناہ گار دی طرفوں اور دوسرا تمام احباب دی طرفوں اللہ قبول و منظور فرمائے۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں اور میری انتہائی قابل احترام ماؤں، بہنوں اور بیٹیوں، ماہ ربیع الاول جدی تاریخ غالباً اج 4 ہے، اور اگست 29 اگست سن 2025 دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک اج انشاءاللہ الرحمن خاندان نبوت دے عنوان تے پڑھایا جائے گا۔ تو پیارے بھائیوں، میں کوشش یہ کراں گا کہ قرآن و حدیث دے مطابق میں اپنے اس مضمون نو کما حق ہو بیان کرن دی کوشش کراں۔ صحیح بخاری، صحیح مسلم اور دیگر صحاح ستہ دی کتاباں دے اندر اور تاریخ دی تے سیرت دیاں کتاباں دے اندر جیڑا سلسلہ نسب یعنی شجرہ
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بیان کیتا گیا اور نبوی خاندانوں یعنی کہ میرے اور تو دے محبوب پیغمبر پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا شجرہ نسب اور خاندان دا تذکرہ کیتا جائے۔ اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تو پیارے بھائیوں، مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ انہاں اپنی کتاب الرحیق المختوم دے اندر اور ایک او کتاب ہے رابطہ عالم اسلامی مکہ مکرمہ دے زیر اہتمام سیرت نگاری دے عالمی مقابلے وچ اول آن والی عربی کتاب دا اے منعقدہ جڑی کیتی گئی سی عالمی مقابلہ جڑا منعقد ہویا سی سیرت نگاری دے سلسلے وچ اے کتاب اس وقت نمبر 1 تے آئی سی یعنی کہ فرسٹ آئی سی۔ انہاں نے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت مبارکہ تے جڑی آ کتاب لکھی ہے نا اے دے اندر انہاں نے شجر مبارکہ میرے نبی دا شجرہ جڑا انہاں نے بیان فرمایا انہاں نے انہوں 3 حصیاں وچ تقسیم فرمایا۔ پہلا حصہ کی فرماندے نے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ابو جان، اللہ اکبر، میرے پیغمبر دے ابو جان محمد صلی اللہ علیہ وسلم اے بیٹے نے عبداللہ دے تے عبداللہ بیٹے نے عبد المطلب دے، انہاں دا نام شیبہ بھی سی۔ عبد المطلب دا نام شیبہ بھی سی تے عبد المطلب بیٹے نے ہاشم دے تے ہاشم دا نام عمر سی۔ عام لوگ جنہوں پڑھتے ہیں عمرو، عین میم رے تے واؤ، عام لوگ بڑے بڑے ماسٹر ڈگریاں دے مالک، ماسٹر ڈگری ہولڈر لوگ بھی، ایم فل کرنے والے بڑے بڑے پڑھے لکھے لوگ عمر نو عمرو پڑھتے ہیں۔ اے اصل وچ عربی وچ انہوں عمر کیا گیا۔ اللہ اکبر۔ تو ہاشم یعنی عمر بیٹے سن عبد مناف دے تے عبد مناف انہاں دا نام مغیرہ بھی سی اور مغیرہ بیٹے نے قصی دے تے قصی دا نام زید سی تے اے بیٹے نے کلاب دے، کلاب بیٹے نے مرہ دے تے مرہ بیٹے نے لوئی دے تے لوئی بیٹے نے غالب دے تے غالب بیٹے نے فہر دے۔ اللہ اکبر۔ اے غالب بن فہر جڑے ہیں نا انہاں دا لقب قریش سی۔
یعنی کہ قریش دے نام تو انہاں نوں پکاریا جاندا سی، انہاں دی پہچان سی، تے انہاں دی طرفوں قبیلہ قریش جیڑا او منسوب سی، یعنی کہ انہاں ول اے قریش قبیلہ منسوب سی، یعنی کہ انہاں دی وجہ تو ایک قبیلہ قریش مشہور ہویا۔ تے فرماندے نے اے بیٹے سن، یعنی کہ فہر مالک دے، تے مالک بیٹے سن نظر دے، تے نظر دا نام کیس سی، کیس، اللہ اکبر، تے کیس بیٹے سن کنانہ دے، تے کنانہ بیٹے سن خزیمہ دے، خزیمہ بیٹے سن مدرکہ دے، انہاں دا نام عامر سی، اللہ اکبر، تے اے مدرکہ بیٹے سن الیاس دے، تے الیاس بیٹے سن مضر دے، مضر بیٹے سن نزار دے، تے نزار بیٹے سن ماد دے، ماد میم عین دال ماد، اے ماد بیٹے سن عدنان دے۔ صحیح بخاری اور دیگر صحاح ستہ دی کتاباں دے اندر اے روایت ملتی ہے، تے عدنان تک جدوں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم آؤندے نا تے بس خاموش ہو جاندے۔ اللہ اکبر، ہر کم وچ میرے اللہ دیاں حکمتاں نے۔ تو حافظ صفی الرحمن مبارک پوری رحمۃ اللہ علیہ انہاں نے دوسرا حصہ جڑیاں کہ تاریخ دیاں کتاباں چوں جڑا شجرہ کڈیا، اور شجرہ کیے کہندے نے عدنان تو اتے، یعنی عدنان بیٹے سن عد دے، عد یا عد الف دال، تے عد بیٹے سن ہمیسہ دے، ہمیسہ بیٹے سن سلامان دے، سلامان بیٹے سن اوس دے، اوس بیٹے سن بوز دے، بوز بیٹے سن کموال دے، کموال بیٹے سن ابی بن عوام، تے ابی دے، ابی بیٹے سن عوام دے، تے عوام بیٹے سن ناشد دے، ناشد بیٹے سن حزا دے، حزا بیٹے سن بلداس دے، اے بلداس بیٹے سن یدلاف دے، یدلاف بیٹے سن تابخ دے، تے تابخ بیٹے سن جاہم دے، تے جاہم بیٹے سن ناحش دے، ناحش بیٹے سن ماخی دے، تے ماخی بیٹے سن عیز دے، تے عیز بیٹے سن عبکر دے، عبکر بیٹے سن عبید دے، عبید بیٹے سن ادعا دے، ادعا بیٹے سن حمدان دے، حمدان بیٹے سن سنبر دے، سنبر بیٹے سن یسربی دے، یسربی بیٹے سن یحزن، یحزن بیٹے سن یلحن دے، یلحن بیٹے سن ارعوا دے، ارعوا بیٹے سن عیز دے، عیز بیٹے سن دیشان دے، دیشان بیٹے سن عیسر دے، عیسر بیٹے سن افناد دے، افناد بیٹے سن ایہام دے، ایہام بیٹے سن مکسر دے، مکسر بیٹے سن ناحس دے، ناحس بیٹے سن زارح دے، تے زارح بیٹے سن سمی دے، سما بیٹے سن مزا دے، مزا بیٹے سن اوزا دے، اوزا بیٹے سن عرام دے، عرام بیٹے سن کیدار دے، تے کیدار بیٹے سن اسماعیل علیہ السلام دے، تے اسماعیل علیہ السلام بیٹے سن جناب ابراہیم دے۔ آج شجرہ نسب دوسرا حصہ جناب پیغمبر علیہ السلام دا سیرت یا تاریخ دیا کتاباں اندر جڑا موجود ہے۔ اللہ اکبر، تیسرا حصہ کی بیان کر دینے، تیسرا حصہ فرمان دینے جناب ابراہیم علیہ السلام دوتے، ابراہیم بیٹے سن تارخ دے، تے یعنی انہاں دے باپ دا نام آزر سی،
تے آزر بیٹے سن ناحور دے، ناحور بیٹے سن سارو دے، تے ساروغ بیٹے سن راعو دے، راعو بیٹے سن فالخ دے، فالخ بیٹے سن عابر دے، تے عابر بیٹے سن شالخ دے، شالخ بیٹے سن ارفخشد دے، ارفخشد بن یعنی بیٹے سن سام دے، تے سام بیٹے سن نوح علیہ السلام دے، تے نوح علیہ السلام بیٹے سن لامک دے، لامک بیٹے سن متوشلخ دے، متوشلخ بیٹے سن اخنوخ دے۔ تے کیا جاندہ جی کہ اے ادریس علیہ السلام دا نام ہے، اخنوخ اے جناب ادریس علیہ السلام دا نام بھی کیا جاندہ ہے۔ دیکھ فرمایا ادریس بیٹے سن یرد دے، یرد بیٹے سن محلائیل دے، محلائیل بیٹے سن کینان دے، کینان بیٹے سن انوشا دے، انوشا بیٹے سن شیش دے، تے شیش بیٹے سن آدم علیہ السلام دے۔ اے تین حصے مولانا صفی الرحمن مبارک پوری اپنی تاریخ دی کتاب، سیرت دی کتاب الرحیق المختوم دے اندر لکھے نے۔ اے شجرہ نسب میرے تے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بیان کیتا انہاں نے۔ اللہ اکبر۔ پیارے بھائیو، بدو اگے ٹیک لا کے بہے نہ تو ہر جمعے تیرا یہی کام، ٹیک لا کے نہیں بہنا چاہیے جمعے دے دوران۔ اللہ اکبر۔ پیارے بھائیو، نبی علیہ السلام دا شجرہ نسب جو بیان کیتا گیا، یعنی کہ میرے نبی دا تعلق اپنے باپ عبداللہ تو لے کے جناب آدم علیہ السلام تک آوے۔ ہون میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا سلسلہ شجرہ نسب جیڑا بیان کیتا گیا احادیث دیاں کتاباں اندر، تاریخ تے سیرت دیاں کتاباں اندر، او حضرت ابو ذر سب کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نوے پوچھا کہ پہلے نبی کون سن؟ تے میرے محبوب پیغمبر فرمایا جناب آدم علیہ السلام سن۔ اللہ اکبر۔ نے میں پھر پوچھا کیا او نبی سن؟ فرمایا جی ہاں او نبی سن تے کلیم اللہ سن۔ اللہ پاک آدم علیہ السلام دے نال ہم کلام ہوندے رہ سن، جویں جناب موسیٰ علیہ السلام دے نال اللہ پاک ہم کلام ہوندے رہ سن، اسی طرح جناب آدم علیہ السلام دے نال اللہ پاک گلاں باتاں کردے سن، ڈائریکٹ گلاں کردے سن۔ تے فرمایا میں پھر عرض کیتا اللہ دے محبوب جی تے رسول کنے پیغمبر سن؟ یعنی پیغمبر تے رسول، رسول تے پیغمبر ایک ہی لفظ دے دو نام نے۔ رسول کنے سن میرے محبوب پیغمبر؟ فرمایا 315 رسول سن، 1.25 لاکھ انبیاء کرام اور پیغمبر علیہ السلام دے وچوں 315 رسول سن۔ تے حضرت جعفر بن ربیہ رضی اللہ تعالی عنہ اور زیاد رحمت اللہ علیہ جڑے مصعب
دے آزاد کردہ غلام سن. کی آندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو آدم علیہ السلام دے بارے سوال کیتا گیا کہ آیا وہ نبی سن؟ اللہ اکبر. فرمایا کیوں نہیں؟ آدم علیہ السلام نبی سن تے اللہ انہاں دے نال کلام کردا رہا. کلام ہوندا گفتگو کرنا، گلاں باتاں کرنا. کہندے نا کلام اللہ، اے اللہ دا کلام ہے، اللہ دی گفتگو ہے. آ قرآن جڑا قرآن کلام اللہ تے کلام جنہ دے نال اللہ پاک نے فرمایا انہاں نو کلیم اللہ. موسیٰ علیہ السلام کلیم اللہ ایسے تو ہی کیا گیا کہ انہاں دے نال اللہ ڈائریکٹ گلاں باتاں کردے سن. قرآن اندر بھی دا ذکر موجود ہے. محمد بن صاحب کلبی کہندے نے رحمت اللہ علیہ، پہلا جڑے نبی سن، پیغمبر جڑے دنیا دے اتے آئے، فرمایا او ادریس علیہ السلام سن. اخنوخ بن یارد بن محلائیل بن کینان بن انوش بن اشیس بن آدم علیہ السلام. فرمایا اے اوہی نے جڑے پیغمبر تے نبی اللہ نے دنیا تے نازل فرمائے. ایک صاحب علم فرماندے نے کہ اللہ پاک نے صرف ایک آدم کو پیدا فرمایا تے ایک آدم دے وچوں اللہ نے دنیا کائنات دا نظام اینا بنا دیتا ہے جے اگر 2-3 ہوندے تے پھر پتہ نہیں کنی کی دنیا ہو جاندی. اللہ اللہ. پیارے بھائیو تے فرماندے نے نوح علیہ السلام اے بیٹے سن لامک دے تے لامک بیٹے سن متو شلخ دے، متو شلخ بیٹے سن اخنوخ دے، یعنی کہ ادریس علیہ السلام اے انبیاء دا شجرہ جیڑا کہ میرے محبوب نبی تک آؤندا پیا، جناب آدم تو لا کے نیچے آ رہے ہم. تے فرمایا ابراہیم علیہ السلام بیٹے سن تارخ دے، تارخ بیٹے سن ناحور دے، ناحور بیٹے سن ساروغ دے، تے ساروغ بیٹے سن ارغوا دے، ارغوا بیٹے سن فالخ دے، تے فالخ بیٹے سن عابر دے، عابر بیٹے سن شالخ دے، شالخ بیٹے سن ارفخشد دے، تے ارفخشد بیٹے سن سام دے، تے سام بیٹے سن جناب نوح علیہ السلام دے. اللہ اللہ. تے جناب اسماعیل علیہ السلام اور اسحاق علیہ السلام یہ دونوں بیٹے سن جناب ابراہیم علیہ السلام دے. جناب ابراہیم علیہ السلام دے بیٹے 2 سن، یاد رکھیا جائے، جناب اسماعیل جناب اسحاق علیہ السلام یہ 2 بیٹے سن، ایک بی بی سارا وچوں تے ایک بی بی ہاجرہ وچوں. ہاجرہ وچوں جناب اسماعیل سن تے سارا وچوں جناب اسحاق سن. تو سارا دے بیٹے اسحاق دی جدوں خوشخبری اللہ پاک نے فرشتے دے ذریعے دیتی تے اس وقت اے نال ہی خوشخبری دے دیتی گئی بیٹے یعقوب دی، یعنی پوتے یعقوب دی خوشخبری اللہ پاک نے نال ہی دے دیتی. اللہ اکبر. فرمایا یعقوب بیٹے سن اسحاق دے تے اسحاق بیٹے سن ابراہیم علیہ السلام دے. اللہ اکبر. فرمایا تے یوسف بیٹے سن علیہ السلام جناب یعقوب علیہ السلام دے، تے یعقوب علیہ السلام بیٹے سن اسحاق دے،
تے اگے فرماتے نے لوط علیہ السلام بیٹے سن یاران دے، ہاران بیٹے سن تارخ دے، تارخ بیٹے سن ناحور دے، ناحور بیٹے سن ساروخ دے، یعنی کہ خلیل الرحمن جناب ابراہیم علیہ السلام دے بھتیجے سن جناب لوط علیہ السلام۔ اللہ اکبر۔ اور اگے فرماندے نے ہود علیہ السلام بیٹے سن عبداللہ دے، تے عبداللہ بیٹے سن الخلود دے، الخلود بیٹے سن عاد دے، عاد بیٹے سن اوس دے، اوس بیٹے سن ارم دے، ارم بیٹے سن سام دے۔ اللہ پاک نے سورت فجر دے اندر ارما ذات العماد، یعنی کہ جو ارم لوگ سن نا، ارم دی اولاد تے اے بڑے بڑے لمبے لمبے قداں والے سن۔ جناب آدم علیہ السلام دا قد جویں، اس طرح تمام انہاں دی اولاد دے قد بڑے بڑے سن، لمبے لمبے قد ہیں جویں کھجوراں دے قد ہوندے نے۔ اللہ اکبر۔ فرمایا حضرت ارم، ہاں ارم جڑے سن وہ بیٹے سن سام بیٹے سن جناب نوح علیہ السلام دے، تے فرمایا صالح علیہ السلام جنہاں دا ذکر اللہ پاک نے قرآن اندر فرمایا، انہاں دا معجزہ سی، انہاں دے دور وچ اللہ نے پہاڑ وچوں گبن اونٹنی جڑی اللہ نے بخائی کڈ کے آ ویکھو جی اس قوم دا اے یعنی کہ تقاضا سی اسی تینوں نبی تاں مننا گے جے تو سانو آ پہاڑ وچوں اونٹنی کڈ کے بخائیں تے وہ بھی ہوے گبن، یعنی کہ حاملہ اونٹنی ہوے، ایسی اونٹنی بخا سانو کڈ کے اسی تینوں نبی من لواں گے۔ اللہ اکبر۔ منن والیاں منیا تے نہ منن والیاں کی ویکھ کے معجزہ پھر بھی نہ منیا۔ اللہ اکبر۔ تے جناب صالح علیہ السلام بیٹے سن آصف دے، آصف بیٹے سن کماشج دے، کماشج بیٹے سن اروم دے، اروم بیٹے سن سمود دے، سمود بیٹے سن جاسر دے، تے جاسر بیٹے سن ارم دے، ارم بیٹے سن سام بیٹے سن نوح علیہ السلام دے۔ اللہ اکبر۔ پیارے بھائیو، اے انبیاء علیہم السلام دا شجرہ نسب جڑا میرے پیغمبر علیہ السلام تک آ رہا ہے۔ اللہ اکبر۔ فرمایا جناب شعیب علیہ السلام اے بیٹے سن یوبب دے، تے یوبب بیٹے سن عیفا دے، عیفا بیٹے سن مدین دے، مدین بیٹے سن ابراہیم علیہ السلام دے۔ اللہ اکبر۔ اور جناب موسیٰ تے ہارون علیہم السلام یہ دونوں بیٹے سن جناب عمران دے۔ عمران دا نام سورہ آل عمران دا اس نام تو اللہ پاک نے اس سورت دا نام ہی آل عمران رکھ دیتا ہے، یعنی کہ موسیٰ علیہ السلام تے ہارون یہ دونوں بھائی سن۔ موسیٰ علیہ السلام نے فرمایا اللہ، بلکہ اللہ نے حکم فرمایا سی موسیٰ جا فرعون وال جا کے انہوں نا بازو تبلیغ کر، انہوں سمجھا جا کے۔ تے موسیٰ علیہ السلام فرمایا اللہ میری زبان وچ لکنت ہے، ہارون جڑا نا وہ بڑا اچھا بول لیندا ہے، بڑا انداز ہے ادا، تے میرا نائب ہارون بنا دے، میرا ساتھی بنا دے، تاکہ اسی دوویں جا کے تبلیغ کریے، وعظ و نصیحت کریے۔ تے فرمایا ہارون تے موسیٰ علیہ السلام عمران دے بیٹے سن، تے عمران کدے سن بیٹے؟ کاہس دے، تے کاہس بن یعنی بیٹے سن لادی دے، تے لادی بیٹے سن یعقوب دے، یعقوب بیٹے سن اسحاق دے، تے اسحاق بیٹے سن ابراہیم علیہ السلام دے، تے جناب الیاس علیہ السلام بیٹے سن تشبین دے، تشبین بیٹے سن العاذر دے، تے العارض بیٹے سن ہارون دے، ہارون بیٹے سن عمران دے، عمران بیٹے سن کاہس دے، تے کاہس بیٹے سن لادی، تے لادی بیٹے یعقوب دے، تے حضرت یسع یہ بھی نبی ہوئے نے، تے انہاں دا نام بھی اللہ پاک نے
قرآن پاک دے اندر بیان فرمایا حضرت یسع تے حضرت الیاس، یعنی 17 نبیاں دا نام لے کے اللہ پاک نے ایک مقام تے غالباً سورۃ مائدہ دے اندر ہے، تو 17 انبیاء دا نام او دے وچ نام حضرت یسع علیہ السلام دا نام میرے اللہ نے بیان فرمایا، تے فرمایا حضرت یسع بیٹے سن عزا دے، تے عزا بیٹے سن نشو دے، نشو تلخ بیٹے سن افراہیم دے، تے افراہیم بیٹے سن یوسف دے علیہ السلام دے، تے یوسف بیٹے سن یعقوب دے، یعقوب بیٹے سن اسحاق علیہ السلام دے۔ اللہ اکبر۔ حضرت یونس بن متی اے فرزندان یعقوب، یعنی کہ یعقوب علیہ السلام دے بیٹیاں بچوں سن، تے اسحاق یعقوب بیٹے اسحاق دے، اسحاق بیٹے ابراہیم دے، تو ابراہیم علیہ السلام دے سلسلہ نسب وچوں اے انبیاء نے۔ تو حضرت ایوب علیہ السلام اے بیٹے سن زارح دے، اور زارح بیٹے سن اموس دے، اموس بیٹے سن لفظن دے، لفظن بیٹے سن العیس دے، العیس بیٹے اسحاق، اسحاق بیٹے ابراہیم دے، اور حضرت داؤد بن عیسیٰ اے بیٹے سن عبید دے، عبید بیٹے سن باعد دے، بار بیٹے سن سلمون دے، سلمون بیٹے سن نحشون دے، اور امینازب بن یعنی اے بیٹے سن ارم دے، تے ارم بیٹے سن حضرون دے، حضرون بیٹے سن خارس دے، یعنی کہ فارز، فارز بیٹے سن یہوذا، لفظ یہودا ہے نا، یہودا اے زال دے نال یہوذا، تو یہوذا یا یہودا اے بیٹے سن جناب یعقوب دے، تے یعقوب اسحاق دے بیٹے، اسحاق جناب ابراہیم علیہ السلام دے بیٹے، حضرت سلیمان علیہ السلام بیٹے سن جناب داؤد علیہ السلام دے۔ قرآن پاک دے اندر تمام انبیاء تے تمام پیغمبر جڑے اللہ نے مبعوث فرمائے سن، تمام دے نام قرآن پاک وچوں نہیں ملتے، احادیث دیاں کتاباں چوں، سیرت تاریخ دیاں کتاباں چوں وہ بھی تمام انبیاء دے نام پھر بھی نہیں ملتے۔ جتھوں تک تاریخ دانہ نے، سیرت نگاراں نے اور مفسرین تے محدثین نے کوشش کر کے اے نام جڑے نے جمع کیتے نے، تے فرماندے نے حضرت زکریا اے بیٹے سن بشوی دے، بشوی اے یہودا دی نسل وچوں سن، جناب یعقوب علیہ السلام دی نسل وچوں سن، تو حضرت یحییٰ اے بیٹے سن جناب زکریا علیہ السلام دے، تو حضرت عیسیٰ اے بیٹے سن حضرت مریم علیہ السلام دے، تے عیسیٰ بن مریم علیہ السلام یعنی کہ مریم بیٹی سن جناب عمران دی، تو عمران جڑے کہ جناب موسیٰ علیہ السلام دے والد اور ہارون دے والد، یعنی کہ مریم موسیٰ دی بہن ہے، ہارون دی بہن ہے، اور اے عمران بیٹے سن حاسان دے، اے یہودا بیٹے یعقوب علیہ السلام دی اولاد وچوں سن، اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹے سن جناب عبداللہ دے، تے عبداللہ بیٹے سن عبد المطلب دے۔ پیارے بھائیو، پیغمبر علیہ السلام دا شجرہ نسب اور پیغمبر علیہ السلام دا خاندان جڑا کہ ٹائم کوئی نہیں، انشاءاللہ زندگی رہی تو پھر بیان کریں گے خاندان نبوت، پیغمبر علیہ السلام دے خاندان دا تذکرہ انشاءاللہ زندگی رہی تو پھر کریں گے۔ اللہ کریم سانو قرآن و حدیث سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔